یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضرت علامہ مولانا قاری محمد یامین صاحب اور دیگر علماء کرام اور نقیب محفل نقیب ملت میرے برادر مکرم و محترم نقبائے پاکستان دے امیر جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب اج دی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت مآب جناب ملک افتخار علی ایڈوکیٹ صاحب جناب ملک انتظار علی ملک وحید علی جناب ملک نوید علی صاحب اور انہاں دے دیگر تمام رفقا اور معاونین جنہاں نے اس عظیم و شان سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا انعقاد فرمایا۔ آپ جس گاؤں درگاہ دے اندر میں اور آپ احباب حاضران دعا ہے کہ رب تعالیٰ اس رات صدقہ جس رات دی صبحونو حضور اپنی ماں دی گودی چھ تشریف لکے آئے اور صدقہ راتاں دا جنہی نبی کریم نے غار حرا اور غار سور دے اندر گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو آپ احباب تشریف لکے آئے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چا اللہ کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ گرامی قدر حضرات گاؤں دا نام ہے ترگا وہ کوئی بابا جی بیٹھے سان تے بارو آواز ہے سنترے لے لو بابا جی بے ہوش ہو گئے ہوش آیا تے اللہ دے ولی نے مریدہ نے فرمایا او جڑا بولی پہ لگاندہ سی انہوں نے بلا کے لے آؤ انہوں بلا کے لے آئے تو انہوں نے فرما دینے کہ ایک باری پھر وہ بولی بول جڑی بولی انہوں نے کہا جی میں سنترے بیچ رہے ہیں مالٹے بیچ رہے ہیں تو میں آواز دیتی ہے سنترے لے لو انہوں پھر بے ہوش ہو گئے پھر اٹھ کے فرمایا پھر ایک باری کہا انہیں کہا جی سنترے لے لو پھر بے ہوش ہو گئے مریدہ ہوش کرایا وہ بندہ چلا گیا پوچھے حضور وہ سنگ ترے بیچ دے تُسی کیوں بے ہوش ہوندے ہو آپ فرمایا وہ کہندہ ہے سنگ ترے لے لو جڑے سنگ لگ جان وہ تر جان دینا ہے تو تُسی تر گا ٹھیک ہے اس واسطے میں کہ اللہ کرے ترے ہی رہو بھائی رب تعالیٰ تو انہوں ترے رکھے ہمیشہ بڑے خوش نصیب لوگوں اللہ کریم نے توفیق عطا کی تھی نبی پاک دا میلاد منایا اللہ کریم سب دا انہاں قبول فرمائے۔ رضوی صاحب قبلہ نے میرے بارے جتنے بھی الفاظ فرمائے یہ دن رات اسی کٹھے ہونے کسی نہ کسی محفل چ روزانہ دنوں اسی کھاریاں ساج رات نو پھر الحمدللہ ان تواڈی خدمت چ حاضراں کل پھر یقیناً کسی نہ کسی پرسوں محفل چ کٹھے ہو جاواں گے تو یہ جڑے بھی الفاظ میرے واسطے فرماندے نے حسن ظن انہاں دا اللہ کرے یہ جن دا بیان کر دے موجودہ ہو جاواں اللہ کرے اس طرح دا اللہ منو بنا دے کہ جس طرح دا توڑے گمان نے اللہ کریم سانو سب نو اپنی بارگاہ دا مقبول اور مستجاب رکھے چورائی ساؤنڈ سسٹم والے بھی اللہ تعالیٰ توانو بھی دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ منو انتظامیہ دی طرف تو کوئی عنوان تے نہیں دیتا گیا مگر میرا خیال ہے ماں دی شان دے متعلق آج دی محفل مبارکہ ہے تو میں آیت مبارکہ بھی اس سیمت دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا اسے ہی آیتی چو میں تانوں ماں دی شان بھی سنانی ہے۔ آج میرا دل کر دے کہ میں تانوں پہلے نبی پاک دی امی دی شان سناواں جس امی نے کائنات دیاں ساری اماماں دی لاج رکھی ہے پھر میں تانوں حسنین کریمین دی امی دا ذکر پاک سناواں پھر میں تانوں امت مصطفیٰ بھی چند ماواں دا ذکر سناواں اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجواناں نو کہ یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نو جنہاں نو بھی مقام ملے آئی انہاں نو ماں دی دعا نال ملے آئے گھر جاندے محفل تو بات سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے تو اللہ کرے کہ آج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت تے ادب دی توفیق عطا فرمائے تے جنہاں دے ٹول گرا انہاں دیاں قبراں منور فرمائے۔ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی
فرمایا وہ لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی، جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون نال فرمایا۔ اتباع کیے اہل علم نے، اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے، انہوں اتباع کہندے نے۔ اللہ فرماندا الذین یتبعون الرسول، وہ لوگ جنہاں میرے محبوب دی پیروی کی تھی، جنہاں میرے یار دی اتباع کی تھی، جنہاں میرے یار دا رنگ چڑھا لیا۔ فرمایا الرسول النبی الامی، رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے۔ آج جڑا لفظ امی ہے اج میری تقریر دا عنوان ہے۔ بعد لوگوں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ، وہ جڑے آپ ان پڑھ سن انہوں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ، مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے۔ کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آندے، نبی پڑھاون واسطے آندے نے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لگے آندے نے۔ پھر نبی نو کون پڑھان دے؟ اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا۔ یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد وچ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمس طے کر کے علی با تا سا نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے، وہ لفظ امی ہے۔ اللہ نے فرمایا النبی الامی، او نبی ہے جڑا امی نبی ہے۔ گرامی قدر حضرات، کائنات دی تاریخ گواہ، میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے، پڑھائی قرآن ورگی کتاب ہوئے، پڑھان والا رب ہوئے، پڑھن والا مصطفیٰ ہوئے، وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا۔ فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، اے میرے حبیب جو تو نہیں سہ جاندہ اساں تینوں وہ بھی عطا کر دیتا ہے۔ ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، اللہ نے فرمایا قلیل آئے، ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندہ قلیل آ، یہ تھوڑا ہے، قلیل آ۔ یار دیواری آئی تے فرمایا وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، ساری دنیا دا علم قلیل ہے، محمد علم عظیم ہے، تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے؟ علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے، تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے۔ تو گرام قدر حضرات، یہ لفظ امی تے گفتگو کریے، وقت درکارے۔ آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کراں جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے، گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا۔ ہن ایک والی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے۔ اب بکلا کولو جنہیں جنہیں ہاتھ نہیں چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ اسٹیج والے میں سنیا شام دا تسی بولے نہیں، تسی بھی بولو میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا بھائی۔ رضوی صاحب میرے نال اسی دوویں کٹھے میں انہاں نال سا کھا رہی ہاں تے انہوں نے بڑی سبحان اللہ آکھی تے انہاں سویرے لوگاں نو دس دینا کہ بھائی کھا رہی ہاں تے بڑی سبحان اللہ کروائی تے جڑے گوانڈی سانوں بولے نہیں انہاں کولو۔ ہن مینوں علامہ نہ دلوایا جے تے اونچا بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا؟ آخی راتی کملی والے دی امی دی شانہ بیان ہو دیا رہی ہیں، میں سبحان اللہ کہندا رہا۔ جنہوں اپنی امی نال جنہ پیارے انہاں اونچا بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اونچا بولے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے، ہن جڑا اس تو اونچا بولے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہن جڑا سنے کیمرے والے ہیں اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جائے، پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی
الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. پروردگار نے فرمایا یہ وہ نبی ہے جڑا رسول بھی ہے، نبی الامی ہے. اللہ نے فرمایا النبی الامی، فرمایا او نبی ہے جڑا امی نبی ہے. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے امی چو نکلیا امدہ منی مائے جی میں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے، جی میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے. فرمایا النبی الامی امدہ منی مائے. اللہ نے فرمایا النبی الامی، فرمایا یہ وہ نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے، سارے نبی ماں والے نے. ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں، اس عیسیٰ دی بھی ماں ہے. عرض کی دیا اللہ سارے نبی ماں والے. پر جب محمد دی واری آئی اللہ فرمایا النبی الامی، فرمایا یہ ماں والا نبی ہے. یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے؟ اللہ فرمایا میں کائنات نو دسنا چاہنا ہوں کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں، ماما بچ آمینہ ورگی ماں کوئی. کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں. اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے. ہائے ہائے میرے نبی دا تعارف ویکھ، النبی الامی ماں والا نبی. او جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کلیجے ٹھنڈ پئی اونچا بولے سبحان اللہ. انہاں نے اپنی امی دے ختم تے کیوں اے میلادی محفل سجائی؟ اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ، ماں دی شان سناؤ. کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے. اونچا بولو سبحان اللہ. فرمایا النبی الامی ماں والا نبی. رضوی صاحب و ماں میں دے بارے جا پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں، تیبہ جئی چھا کوئی نہیں. میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. ہن جیدہ جیدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے ہاتھ چوکے میرے نال ایک باری مل کے پڑے آجے تیبہ جئی چھا کوئی نہیں. بھئی تیبہ جئی چھا کوئی نہیں. میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. بھائی میری آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. اللہ نے قرآن سے سماؤ دیا شانہ بیان فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چا تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے رہے. وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ اللہ یاذو باللہ نقل کفر نہ باشد. لوگ کہندے نے مشرکین سن، قرآن کہندے ساجدین سن. ہور اچھا بولو سبحان اللہ. فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. آؤ اس ماں دی شان بیان کران جدہ نام ہی آمنہ ہے. آمنہ دا تین معنی. آمنہ دا معنی امن والی. وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا. آمنہ دا معنی امن والی، آمنہ دا معنی امانت والی، تے آمنہ دا معنی ایمان والی. تے جدہ نہ ہی ایمان والی ہوئے او دے ایمان تے شک جڑا کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے.
میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب دی ماں دیاں شانہ تے باپ دیاں شانہ ووالدین و ما ولد کہہ کے رب نے قرآن چ محمد دے ابو جان دی قسم اٹھا کے شانہ بیان کیتیاں. نبی کریم علیہ السلام جدو ماں دی گودی بچ آئے نا، میں بات اتھو شروع کرن لگا. 4.5 سال تے میرے نبی اماں حلیمہ دے بیڑے گزار کے آئے. 4.5 سال جدو عمر ہوئی نا تے اماں حلیمہ میرے نبی نو مکے چھوڑن آئی. میں الحمدللہ جدو بھی مدینے جاواں نا، مکہ مکرمہ جاواں، میں ایک واری اماں حلیمہ دے گھر دی زیارت کرن ضرور جانا. جس طرح رضوی صاحب فرما رہے سن کہ اسی الحمدللہ انگلینڈ بھی، یورپ بھی، پوری دنیا چمری الحمدللہ ہن مدینہ شریف بھی اسی کٹھے وقت الحمدللہ سہریاں افطاریاں کٹھیاں گزار رہے ہیں. میں اماں حلیمہ دے گھر دی زیارت کرے جانا تو اتھے جا کے میں نے سارے بچے جڑے میرے نال ہونے میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے. اتھے اج بھی میرے نبی دے ساماں دی خوشبو ہے. اماں حلیمہ جدو اپنے بیڑے تو لے کے نبی کریم نو مکے بل ٹریاں نا تے اپنے پنڈ بنو سعد دے قبیلے چ جدو باہر آئیاں تے اچانک خیال آیا نہیں حلیمہ انہوں چھڑ کے آ جانا. اپنے آپ نو فرما لگی ہیں ادھے باج تے تیری گھڑی نہیں گزرتی، راتاں کی میں گزاریں گی. اماں حلیمہ چکے کملی والے نو سینے لا لیا تے نالے روے نالے متھا چمے، رخسار چمے، لب چمے تے روندی روندی مکے آگئی. جدو مکے دیاں دیواراں نظر آئیاں تے اماں حلیمہ دیاں چیخاں نکل گئیاں. اماں حلیمہ روندی جدو حضور دے گھر آئی تے سیدہ آمینہ دی گودی وچ جدو کملی والا رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا لا حلیمہ میرا سکون میری گودی چ دے دے. اماں حلیمہ کملی والا جدو حضرت آمینہ دی گود چ رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاواں نال میرا یتیم پالے آئی، مانگ کی مانگنی ہے، مانگ کی مانگنی ہے. اماں حلیمہ رو کے کہنے لگی آمینہ نہ مینوں تحفے چاہیے دینے، نہ مینوں بکریاں دے، نہ مینوں دنیا دا مال چاہیے دے. سیدہ آمینہ فرمان لگیاں نی علیمہ مانگ کی مانگنی ہے. حلیمہ دیاں چیخاں نکل گئیاں، ہاتھ جوڑ کے فرما دیا آمینہ مینوں کچھ نہیں چاہیے دا. آمینہ حلیمہ مر جائے گی جے کچھ دینا ہی مینوں اپنا محمد دے، اپنا محمد دے دے. دے باج میرا دل نہیں لگنا، مینوں اپنا محمد ہی دے دے. واہ نبی دی ماں تیری عظمت تو صدقے جاواں. سرکار دی امی نے کملی والا چکیا تے مڑ حلیمہ دی گود چ رکھ دیتا. آکھیا جا حلیمہ مڑ لے جا. اماں حلیمہ دوبارہ لے گئی، پال دی رہی 4.5 سال پال کے دوبارہ دے گئی. میری ملت دے نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا تے ایک دن نبی کریم باہروں گھر آئے تے آ کے تے اے دائیں بائیں دیکھیا سارے کمرے دیکھے، ماں نظری نہ آوے، ماں نظری نہ آوے. تُسا کدے دیکھے بچہ باروں گھر آوے نا تے بیڑے چ قدم رکھنے پہلی آواز پتہ کی دیں دے ماما. باپ بھی گھر ہوئے، دادا بھی ہوئے، دادی بھی ہوئے، پھوپھیاں بھی ہوئے، چاچے بھی ہوئے، سارے بیڑے چ موجود ہوئے، ماں نہ ہوئے. تے بچہ سارے کمرے چ جاندہ میری ماں کتے رہے. اور بچہ ادھی رات میں بھی روے نا سارا دن منہ چمن والیاں پھپھیاں، سارا دن موڑے تے کھڑامن والے چاچے، سارا دن چیز لے کے دین والا باپ تے دادا، سارا دن لاڈ اٹھاون والی دادی. پر جدو ادھی رات ویلے بھی بچہ روے نا تے سارے پتہ کی کہندے نے ماں نو کہندے نے انہیں چپ کرا، انہیں چپ کرا، کیونکہ سارے نو پتہ ہوندے نے جو ہی ماں دی گودی چ جانے نے چپ کر جانے. ماں نو بچے دے باج کوئی نہیں سمجھدا تے بچے نو ماں دے باج کوئی نہیں سمجھدا. اے عید گزری ہے نا، عید دی نماز پڑھ کے تسا سارے ترگا والے سارے نوے کپڑے پا کے عید بنائی ہوئے گی. پر عید والے دن کدے غور کیتا ہی اور جنہ دیگا ماما ٹور گئی ہیں سن، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن. عید والے دن قبرستان کدے جا کے ویکھی کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا. انہوں نے عید بھی عید نہیں لگ دی جدو ماما ٹور جاما. جا ماں دی قدر کسی اس نو پوچھ جنہوں امی نو ملن قبرستان جانا پہندے، جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندے. انہوں نے پوچھ ماں دی قدر کیے تے باپ دی شان کیے.
میری ملت نوجوانوں سرکار بچپن 6 سال دی عمر اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام میرے نبی بیڑے جائے تے ماں نظری نہ آئی تے 1 2 3 4 سارے کمرے تے دیکھیا ماں نظری نہیں آ رہی رو کے تے میرے آقا جا آسمان ول ویکھیا تے اکھاں وچ اتھرو تے آکھیا میری امی کتے وے اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ روندی ہے سرکار جلدی جلدی کمرے چ گئے تے ویکھیا ماں اندھیرے چ نہ کمرے دے وچ ایک نکر چ بیٹھ کے پی روے ڈاکٹر طاہا مصر دا ایک بہت بڑا محقق نبی پاک دی سیرت دے جدو اس مقام تے پہنچے نا رضوی صاحب دی روح تڑپ گئی کہندا نبی کریم دی 6 سال دی عمر تے ماں روندی ویکھی نا نبی کریم علیہ السلام نے جا کے ماں دے گلے چ باواں پا لئیاں بچپن ہوئے تے ماں روندی ہوئے تے بچے نو نہیں پتا ہوندا ماں کیوں روندی ہے پر بچہ ماں دے نالوں بہتا رون لگ پیندا ہے میرے نبی ماں دے گلے چ باواں پائیاں لب ماں دے لباں تے رکھے تے کون ہے دیوالی رو کے فرمان لگے اماں میں تے دنیا دیاں روندیاں ماں چپ کرانا ہے تو میری ماں ہو کے کیوں رو رہی اماں کیوں رو رہی سیدہ آمینہ نے پڑھ کے سینے دے نال لا لے آؤ نبی کریم فرمان لگے امی جی چاچا جی نے کچھ اکھے ہیں امی جی دادا جی نے کچھ اکھے آئے سیدہ آمینہ فرمان لگی ہمیں سونے میں نو کسے کچھ نہیں اکھے اماں جی روندے کیوں سیدہ آمینہ پڑھ کے گودی چ لٹا لے آؤ فرمان لگی ہمیں نو کوئی غم نہیں امی جی روندیاں کیوں سیدہ آمینہ متھا چمکے فرمان لگی آؤ بے سونے اج میں نو تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں اج میں نو عبداللہ دی یاد آئی ہے میاں صاحب فرما دینے ٹر گئے نے اے دلدار دلان دے پتنوں چکے ہوئے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدیا راؤں لگیاں باولے چپ نہیں کر دے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کہ سے سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ آج تیرے بچھڑے باؤں آپ عبداللہ دیاں یاد آئیاں نبی کریم آکے اپنے دادا دی گود جب بیٹھ گئے تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال چھلے آؤ کہنے لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہنے لگے سونے آؤ کدے منگ کے بیخت صحیح میں تمہیں جگ تیریاں ظلفاں دے کڑلا تو بار دیواں نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگ جائے اپنے ماپیاں تو داس ہے اجازت ہوئے تھی اپنی امی دے نال نانکے مدینے ہو آؤ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا نوجوانوں پہلی بار میرے آقا اپنے نانکے امی دے نال جا رہے پہلی بار میرے آقا مدینہ طیبہ وال جا رہے نبی کریم دے نانکے مدینے نے حضور دے ابا جی دے نانکے بھی مدینے نے نبی کریم دے دادا جی دے نانکے بھی مدینے نے جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکے آباز دے تیار ہوئی آؤ حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناول بھیجی آؤ میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزارے آؤ اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی سیدہ آمینہ اپنے شوہر دے
مزار تے آئیاں نالے روندیاں نالے پیارے کر دیاں نے نالے کہن لگیاں عبداللہ میں نو کلیاں چھڑ گیا گیا سے پر ویخ اللہ نے میں نو کلیاں نہیں رہن دیتا آویخ میں تیرے گلشن جکڑا سونا پھل محمد لے کے آئیں گی تیرے گلشن جکڑا سونا پھل محمد لے کے آئیں گی نوجوانوں میرے نبی 1.5 مہینہ اپنی امی نل گزاریا اے 1.5 مہینہ ساری زندگی میرے آقا نو یاد رہا ہجرت کر کے جدو نبی پاک مدینے آئے اے صحابہ نو فرمایا صحابہ او تھے ایک تالاب ہوندا سی میں بچپن چو تھے تیراکی کردہ رہا حضور نے فرمایا او محلے دی کو بچی ہوندی سی میں بچپن چو دے نال کھیل دا رہا اور 1.5 مہینہ جڑا اپنی ماں نال میرے نبی نے مدینے گزاریا اور 1.5 مہینہ میرے آقا نو ساری زندگی یاد رہا نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے وال ٹریا سارا قافلہ مکے وال جا رہا رستے دے اندر ایک پہاڑی آئی مقام آیا جدہ نام مقام ابوا اللہ نصیبت کرے تے آج بھی جا کے تے مکے تے مدینے دے اس راہ دے تے پرانے رستے تے آج بھی اس مقام دی کدے زیارت کرو مقام ابوا دی پہاڑی آئی نا اس پہاڑی تو قافلہ گزر رہا تے اچانک سید آمنہ نو بڑا شدید بخار ہو گیا اتنا شدید بخار ہے کہ سید آمنہ بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی ہیں نبی پاک دی گودی دے اندر ماں دا سیرے 6 سال دی عمر ہے تے ایمن کول کھلو کے پیاں رو دیاں اے او ایمن حبشن عورت ہے جدہ رنگ کالا سی حبشن سی میرے نبی نو بچپن تو پال کے جوان کیتا اے او خوش نصیب عورت ہے جدہ نام برکت بی بی سی او دی کنیت ایمن ہے اے او کالے رنگ دی عورت ہے کہ آن دی ہے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے تے لوگ پوچھ دے نے کملی والے اے کالی جی بی بی کون ہے تے نبی کریم نے فرمانا امی بعد امی فرمانا میری ماں دے بعد ایو میری ماں ہے ایک صحابی نے دوسرے نہ گرما گرمی ہوئی تے آکھے چپ کرو ایک کالی ماں دیا پترا میرے نبی تڑپ گئے تے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی ماں نو کالا نہ آکھے میرے نبی نے فرمایا میں محمد والویخ لو میں ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں ایمن جدا پتر ہومن تے میرے نبی نو بھی ناز رہا ایمن کول کھلو کے رو رہی ہیں ماں نو بخار دے نل غشی دے دورے آرے نبی پاک دی 6 سال دی عمر تے گودی چو ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے پٹک دینے نبی پاک اپنی ماں دی ظلفہ چا ہاتھو پھیر دینے تے نالے روکے کہتے ہیں اماں اکھاں کھول تیرا محمد پہ رون دائی اماں اکھاں کھول تیرا محمد پہ رون دائی نوجوانوں اس ویلے سیدہ آمینہ نے اچانک اکھیاں کھولیاں کتابہ دے اندر لے گا سیدہ آمینہ دیا آخری ویلا آ گیا سیدہ آمینہ یا آخری ہچکیاں لینے لگے پہیاں کملی والوں یا آخری ویلے سینے نہ لالے آؤ عربی دے شیر پڑھ دیا وانے نہ لے رو کے فرما دیا ٹر چلی آؤ فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ نہیں میرے محمد خیال رکھنا ہی ایدہ باپ کوئی نہیں اجماؤ بھی چلی ہے نہیں مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے میں ٹر چلی آؤ جنہ دیا ماں بچپن جو چھڑ جان دیا نہیں او بچے دیوارہ نہ لگ کے رون دینے جنہ دیا ماں ٹر جان دیا نہیں او لادا نکرہ جو بے کے رون دیا نہیں فرما دیا نہیں میں امن میں ٹر چلی آؤ میرے محمد نو رون نہ دیمی نوجوان ترگا والے قرب و جبار پیانے والے ہو او جڑ ویلے ماں دیا آخری ویلا دائیں ماما نے کدے نہیں اکھیا ہو میرے بڑے پتر دا خیال رکھے آ جائیں ماما کدے نہیں اکھیا وچکار لے دا خیال رکھے آج او جدو ماما دے آخری ویلے آدھے نہیں ماما کہہ دیا میرے نکے دا خیال رکھے آج سیدہ آمینہ دا آخری ویلے آیا رو کے کہن لگیا نہیں میں امن میں ٹر چلی ہوں نہیں میرے محمد خیال رکھنا ہی یہ نکرہ جو بیٹھ روے گا میری قبر جروں تڑپ جائے گی امن نے پھڑ کے کملی والا سینے لالے آؤ سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بر بے کے عربی دے شیر پڑھن لگے پہیاں فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے
جڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے جڑا نواں انہیں پرانے ہو جانا ہے سارے نے فنا ہو جانا ہے فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے ام ایمن کہن لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے تو کی میں زندہ رہنا ہے کملی والا پھڑ کے سینے نہ لا لے آؤ فرمان لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدو تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ دا ذکر بھی جاری رہے گا جدو تک دنیا رہے گی میں آمینہ زندہ ہی رواگی نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا تے ماں دی روح پرواد کر گئی نوجوان شکر گر والے ہو زفر والے ہو نرو والے ہو درگاہ والے ہو خربو جبار دیون والے ہو اے مرنا تے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو دیکھ لوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماں باجے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماں باجے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا میں عمل فرما دیاں نے تھوڑی دیر کملی والے مان گودی جلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے ام ایمن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لانگے بیٹھی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیک مڑ مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے ام ایمن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے جو کہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانو امام بہکی فرما دینے ایک دل میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھرون صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے کنے دکھ دیتائی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندا کیوں ہے فرمایا امی دی یاد پیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیاں یادیں آ رہی اے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہو پیر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی
کون کرے رکھوالی میرے آقا نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھوں میرا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا میں محمد دا دل کر دے میں تے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او حجرت میری ماں آمنہ بیٹھی ہوئے تے اچانک میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کر دے میری ماں بلاوے تو میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں ایک باری سبحان اللہ بولو گے عید دے دن سان تے تسی نوجوانوں شاپنگ کرن گئے نا اپنے اپنے شہر دے اندر تے کئی ایسے بھی سن جڑے امی نو پوچھ کے نہیں گئے ابو نو دس کے نہیں گئے اج ماں بلاوے نا پتر نو میری گل سنتے پتر یا تے بول دے نہیں تے یا بول پائمن تے کہندے نے اکتا کے بول دے نہیں پر جڑے نبی دا تو کلمہ پڑھے نا اس نبی نے فرمایا کدے محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی بولی دی قدر کری اٹھر گئی نا یقین کر پھر رات نو اٹھ کے رویا کریں گا میرے کل ایڈوکیٹ صاحب ایک دن بڑے ایک وڈیرے جے بابا جی بیٹھے میں بابا جی انہوں نے پوچھا کہ بابا جی زندگی کیویں دی گزری کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ ٹر گئے تے رب نے بڑے کرم کر دیتے نے اللہ کوٹھیاں بھی دے دیتی ہیں کارا بھی دیتی ہیں رب دے فضل ہو گئے غربت بھول گئی تے دکھ بھول گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساری پوریاں کر دیتی ہیں اب کہتے بابے دی آنکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں تے آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہوتے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا تے سارے نظری آن دے ایک ماں نظری نہیں آن دی دل کر دے کدے ماں ہوئے اس تو پہلے کہ تینوں اے حسرت ہوئے کدے ماں ہوئے کدے ابو ہوئے انہ دے ہوندے انہ نال پیار کر لو تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے اپنی کتنی عیداں خراب کی تھی تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کتنی زندگی دیا راتاں جاگ کے گزاری ہیں جڑے ابو نو تو پوچھنے نا ابو جی تسا میرے واسطے کی کیتا ہے تینوں پتا ہی نہیں اس باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر چھڑی ہے تو پوچھنا ابو جی کیتا کی ہے تو اڈے پنڈ دے کسے ایک بندے دا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پنڈ والے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے ایدہ لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے او یار 10 مرلے دا پلاٹ ہوئے تے لوگ کہندے نے بڑا امیر ہے او مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے اے زمین تے آسمان دی جتنی مخلوقات ہے نا جتنی تخلیق کائنات ہے یہ ساری کٹھے کر لیے تے جنت دے ایک انچ دے برابر نہیں ہو سکتی تو مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت ہے 10 مرلے دے پلاٹ دا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوئے ایڈی امیر مائی کپڑے ساری زندگی ساڑھے بابے دے تو ہوئے جوتی ساڑھے ابو دی پالش کرے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے میں نے سچی دسو وہ جدے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتہ کر دی وہ بابا کی نہیں کچھ آن والا ہوئے گا وہ جدیاں ماں بھی خدمتہ کرے اور باپ کتنی عظمت والے جدیاں ماں بھی نوکریاں کرے یاد رکھے اولاد جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے جا سویرے اٹھ کے نا اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدماں تے بوسا دے اپنے باپ دے ہاتھاں تے بوسا دیا کر میرے سیالکوٹ دے بڑے ایک عظیم خطیب گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات فرماندے سن کہ جد میں جلسیاں تے تقریر کرن جانا نا
تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ لوگ فرما دے ایڈا وڈا میرا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو اتی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوتے تو میری وڈیری ہی جی ماں جاگ دی ہوندی ہے اے ہون تسی جلسہ سنن آئے ہو نا رات تقریبا 1:30 ہو گئے 2-2:30 بجے گھر جاؤ گے نا تو جا کے دروازہ کھڑکائے ہوتے ویکھو ماں جاگ دی ہوگی گی پتر گھر نہ ہوں تے ماما نو نیند نہیں ہوندی تے ماما نو تیرے دروازے دی وہ تھوڑی جی آواز جڑی ہے یا تیری جوتی دی آواز نہیں جگان دی جب پتر ہوندے نا تے ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندی ہیں ایسا ماں دا اپنی اولاد نہ کو کنیکشن ہوندا ہے حضرت مولانا یوسف سیالکوٹی فرما دے میں گھر جانا تے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوگی تے میں آج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آگئے ہیں نہیں سمجھے لوگ بار حضرت صاحب لکھ دینے اشتہارہ تے مقرر تے عالم تے حضرت صاحب تے علامہ صاحب مفتی صاحب لکھ دینے پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں دا انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں دا پر پیار نہ کہہ دیئے جوس با آگے فرما دے سن ادھی رات میں خبریں کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چکتری صاحب کہن والے زمانے چ لکھنا ہون گے پر او جنہوں تنو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا یہ ماں ٹوڑ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی ورگا میں نو بولا ہے کوئی اون جو پیار کرے جی میں ابو کر دے سن پر یہ نہ ورگا کوئی ہوئے تے کرے نہ ماں ورگا کوئی بلاندہ ہے تے نہ ابو ورگا کوئی پیار کر دے ترسو کے بعد آجو نا پتروں کو لو پوچھو جنہوں امی نو ملن قبرستان جاندہ ہے ماں پہ قبرستان ٹوڑ جاواں تین جلگ دا ساری خوشی قبرستان ٹوڑ گئی ہیں میری ملت دے نوجوانوں نے دا خیال رکھا کرو پیار کریا کرو نبی کریم علیہ السلام آپ ایک دن مدینہ تو عمرہ کرن مکے جا رہے صحابہ نو اچانک نبی کریم نے فرمایا تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے آؤں صحابہ جدو دور نکل گئے تو نبی کریم علیہ السلام نے حضرت عائشہ صدیقہ نو فرمایا عائشہ اے اونٹن دی نکیل پکڑتے او کھجور دی چھامے بیجا میرے پیچھے نہ آویں عائشہ صدیقہ فرما دی میں اونٹن دی نکیل پکڑ کے او کھجور دی چھامے بیجا آپ فرما دی میں بیٹھے سامنے پہاڑی تے نبی کریم پہاڑی دی چوٹی والے جا رہے آؤ پہاڑی دی چھوٹی تے پہنچ کے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لالے آپ فرما دیا پھر کملی والے سے درد نہ روئے کہ میں ساری رات نبی نو امت دے دکھ چروندہ تے ویکھے پر جنہ کملی والے اس دہاڑے روئے میں انج کملی والے نو کدر روندہ نہیں ویکھے نبی پاک نے اپنے گھٹنے تے اپنے گھوڑے زمین نہ لگائے اما عائشہ فرما دیا نبی کریم رو کے کہنے لگی اماں تیرا پتر آیا اماں اٹھے بچپن دا بھی چھڑے آیا نبی کریم رو کے کہنے لگے اماں اٹھے میرا دل کردہ ہوں اپنی ماں نو امی آکھوں میری امی من پتر کے سینے لاؤ کے متھا چملے اماں بچپن دا بھی چھڑے آیا اٹھے میری ماں من سینے نہ لالے اما عائشہ فرما دیا کملی والے سے درد دے نال روئے میرا دل کردہ دوڑ کے جاواں آکھاوے کملی والے انج کیوں پیارونا ہے فرما دیا میں کھجور دی چھاویں بکے روئی جا رہی ہوں کملی والے پہاڑ دی چوٹی دے روندے جا رہے تھوڑی دے بعد میرے آقا مسکران دے آئے اما عائشہ نے رو کے عرض کی تھی سونے آؤں کدے انج رونے کدے انج حسنے فرمایا عائشہ آج میں اپنی ماں دی قبر تے گیا سا آج میں ماں دی قبر تے جا گیا کہ ربا آج میں اپنی امی تو بڑا اداسا زندگیاں دینا والے آؤں میری امی زندہ کر دے میں اپنی ماں ملن آیا ہوں فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی
اج میری ماں آمنہ زندہ ہو گئی، میں اپنی ماں نو مل کے آیا، گلا کر کے آیا، کلمہ پڑھا کے آیا، میں اپنی ماں نو مل کے آیا، ہجر تیرا جوے پانی منگے تے میں کھونے نہ دے گیڑا جی کردہ تین کول بٹھا کے تے درد پرانے چھیڑاؤں، اے جی کردہ تین کول بٹھا کے تے درد پرانے چھیڑا۔ کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں، او جدی نہ ہی آمنہ ہوئے ایمان والی، کلمہ اس واسطے پڑھایا میری امت اچھ شامل ہو جاؤ، میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا۔ میری ملت نوجوانوں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری، کوئی ماں اپنے بچے نہ پیار کر دیئے، میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی ہے، سرکار نو اپنی ماں یاد آ جاندی یاد جی جدو اماں حلیمہ میرے نبی نو ملن آئی ہے توجہ، سبحان اللہ، کوئی اور موضوع ہوندہ تے ہن تک میں توڑے کو 2000 واری سبحان اللہ کہلوا لینے سے، پر میں یہ موضوع ایسا ہے نہ میں کسی نو کہنا سبحان اللہ کو نہ تسی بول دیو، میرا دل کہتا ہے توجہ نہ سنو اس موضوع نو، کچھ نہ کچھ جھولی چ لے کے جائیو، خالی نہ جائیو، سخی دے بوویوں، میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرما دے سخی دے بوویوں منگتا خالی ٹر جائے نا، تے منگتے دا کچھ نہیں بگڑ دا، سخی دے بووے نو علاج لگ جاندی ہے، اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دیتے، اسی دے او دے بوئے تے بیٹھے ہیں، جدے بوئے تے دو جہاں ہی سوالی بن کے بیٹھے ہیں، سبحان اللہ، اسی تو اس محبوب دے بوئے تے آکے بیٹھے ہیں، خالی نہیں جانا۔ اما حلیمہ میرے نبی نو ملن آئی، میرے آقا علیہ السلام نے اپنی کملی مبارک اما حلیمہ دے قدمہ تھلے بچھا دیتی، اما حلیمہ ٹوڑی تے میرے نبی نے بکریاں دیتیاں، درم تے دینار مانو دیتے، تے حضور دور تک اما حلیمہ نے چھوڑن گئے، پھر کدے آیا تے مفصل واقعہ سنا مانگا، جدو اما حلیمہ ٹوڑ گئے تے صحابہ پوچھا کیڑی مقدرہ والی مائی سی، میرے آقا فرمایا اے او نصیبہ والی ہے کہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں، فرمایا میں سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں۔ نوجوانوں میں منبر رسول تے بیٹھا، میں نو 25 سال ہو گئے خطابت کر دیا، خطابت دے میدان اچ میں پوری دنیا پھر کے ویکھ لئی، امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، عرب، ایشیا، ساری دنیا میں پھری، میں منبر رسول تے بیٹھ کے ساری دنیا پھر کے دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے اور تجربے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے تو ماں دی دعا نال ملے۔ میں اس 25 سالہ دور چ دنیا پھر کے میں جڑے بھی مرتبے والے انسان نو ویکھیا، خواہ کو پیر صاحب ہو، کوئی عالم ہوئے، سیاستدان ہوئے، بیوروکریٹ ہوئے، کوئی فیکٹری آنر ہوئے، کوئی ایڈوکیٹ ہوئے، کوئی جج ہوئے، جس بھی مرتبے والے نو میں ملیا نہ مرتبے تے مقام والے نو، میں جنوں بھی کدے زندگی چ پوچھا نہ کہ حضرت جی یہ مقام کتھوں لیا جے، ان سارے عظمت والے میں نو 3 گلہ چو ایک گل ضرور آکھی ہے، کسی نے آکھا جی میری ماں دی دعا ہے، کسی آکھا جی میرے ابو دی دعا ہے، تے کسی آکھا میرے مرشد دی دعا ہے۔ سبحان اللہ، میں نو ہر مرتبے والے ان 3 گلہ چو ایک گل ضرور آکھی ہے کہ اللہ رسول دے فضل دے بعد جی میرے مرشد دی دعا ہے یا میرے ماں پیاں دی دعا ہے، جنوں بھی مرتبے ملے او دے پیچھے ماں دی دعا ضرور سی۔ میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا، مگر اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے جب تک وہ دے جو ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملتا۔ غوث پاک نالو وڈا ولی تے کوئی نہیں نا، پیران دے پیر نے،
ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ، ایک کوئی غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر گھر چ منائی جاندی ہے۔ پیران دا عرس مرید مناندے نے، پر غوث پاک دی 11ویں پیر مناندے نے تے مرید بھی مناندے نے، کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے، پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے۔ غوث پاک نال وڈا پیر تے کوئی نہیں نا، یہ او غوث پاک نے جنہاں نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے تے 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے۔ 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا۔ پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا غوث پاک کیویں بنے، مقام کتوں لیا، تے اپنے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا، 25 سال دیاں راتاں دا ذکر نہیں کیتا، پوچھا گیا مقام کتوں لیا جے، تے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے میں نے مقام دے دیتا ہے۔ پتہ چلیا پاویں غوث پاک کی ہوئے پیچھے دعاواں ماں دیئے۔ اے محفلاں وچ تسی جاندے ہو، میں بھی جاننا تے تسی ویکھ دیو اللہ رسول دے نام دے نعرے لگ دے نے، مگر ایک نعرہ محفلاں چ لگدا ہے، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید۔ زمانے چ اینے ولی نے، پر نعرے فرید دے کیوں لگ دے نے؟ توفیق ہے تو بولو سبحان اللہ۔ بھائی زمانے چتنے ولی نے، نعرے فرید دے کیوں لگ دے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا فرید اے تیرے نام دے نعرے برے لگ دے نے، سونے ہے مقام کتھوں لے نہیں؟ تے فرید دی قبر چو آج بھی آواز آوے گی، پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا، او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر۔ عرض کیتی امی نماز پڑھی ہے کی مل دے؟ ماں نو پتا سی انہوں شکر پسند ہے، امی نے فرمایا نماز پڑھی ہے شکر مل دیئے۔ اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھی ہے؟ امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تے ماں نے مصلی بچھا کے تے شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دیتے۔ نماز پڑھ کے سلام پھیر کے آکھیا امی شکر کتھے وے؟ امی نے فرمایا پتر جدو نماز پڑھی نا تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے۔ فرید نے مصلی اٹھایا، شکر نکلی، کھادی، لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے۔ امی نے پھر فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تھے، ماں نے مصلی بچھا کے نال شکر دی پڑی نیچے رکھ دیتی، دوبارہ نماز پڑھی، شکر کھادی، لطف آیا۔ اس ماں تو صدقے جاواں جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا، پکے نمازی ہو گئے۔ اے رمضان شریف اسی پکے نمازی نہ بن سکے، اسی فصلی نمازی ہیں، اصلی نہیں۔ جدو موسم آیا رمضان شریف دا تے پڑھ لئیاں تے 11 مہینے باغی ہو گئے۔ میرے ایک بزرگ سن، وہ مینوں فرمان دے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجدہ کچھیاں ہوندیاں سن، نمازی بڑے پکے ہوندے سن۔ آج مسجدہ پکیاں ہو گئی، نمازی کچھے ہو گئے، مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے۔ میری ملت دے نوجوانوں اس ماں تو صدقے جنہیں پتر نمازی بنا لیا، پکا نمازی۔ ایک دن بابا فرید باروں بچپن چ کھیل کے گھر آئے نا، آپ ہی مصلی بچھا کے تے آپ ہی نماز پڑھ لگے تھے، امی وے کے فرما لگی وے فرید پتر وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو باروں کر کے آیا۔ اتنا کیا کہ بابا فرید نے جب نماز دی نیت کی تھی نا کہ ادھر ماں نے بھی کمرے چ مصلی بچھا لیا۔ فرید سجدے چ گئے تھے، ماں بھی سجدے چ آ گئی۔ سجدے چ مارو کے کہنے لگی اللہ جو ماں بھی عزت رہ جائے، آج ماں بھی عزت رہ جائے، آج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا۔ عرض کی تھی اللہ کہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے، آج ماں دی لاج رکھنی آؤ۔ اس درد نہ علماء سجدے دے اندر روئی، ادھر فرید نے سلام پھیرے آؤ، مصلی چکیا، نیچے شکر دا دریا پہ چل دائے۔ اب آدھے کے کہنے لگی ماں آگئی ہے،
अम्मा दौड़ के आई हरे शक्कर कोई नहीं आके बेखिया नीचे शक्कर दा दरिया पे चल जाए अर्ज की थी अम्मा जी आखी सीने ला के मत्था चम के फरमान लगिया फरीदा अगे मैं रख दी रही अज ना रखी अज साइयां आप रखिए पता लग्या भावें फरीद ही होवे पिछे दुआवां मां दियां सुभान अल्लाह अपनी अपनी अम्मी नाल प्यार करने वाला उची बोले सुभान अल्लाह जेड़ा अम्मी नु अम्मी जी कहंदा वो बोले सुभान अल्लाह या अल्लाह जेड़ा इस तो ऊंचा बोले अम्मी नु अम्मी जी ते अबू नु अबू जी कह के बुलावे करे हाथ चा के जेड़ा इस तो ऊंचा बोले 5 वक्त दा बा जमात नमाजी हो जाए जेड़ा इस तो ऊंचा बोले कयामत तक ओदियां नस्लां च हाथ जे कुरान पैदा फरमा मेरी मिल्लत दे नौजवानों भावें फरीद ही होवे पिछे दुआवां बुखारा शहर एक नौजवान बच्ची दी शादी हो गई हर मां दी तरह उन्हें भी दुआ की या अल्लाह मैनू पुत्र दे दे मामा नु झिड़का मारन वाले हो तुसी ते अजे दुनिया ते भी नहीं सवाए जद तेरी मां तो हाडे लिए दुआवां करदी रही कदे किसे दरबार ते कदे किसे आलिम कोल कदे किसे फकीर कोल जाके वजीफे मंगदी मनता मनदी दुआवां करांदी वजीफे करदी पुत्र दे दे मैनू पुत्र दे दे मियां साहब फरमाते ने सिख पुत्रां दी डाढी हुंदी आखन लोग सियाणे है मेवा नबियां भी मंगिया कर कर उज़र बहाने नबियां भी रब तो पुत्र मंगे तू ते अजे दुनिया ते भी नहीं साया जदों तेरी मां तेरे लिए दुआवां करदी सी तेनू की पता वे तेरी मां ने जिंदगी दी कितनियां रातां तेरे लिए जागियां मेरी मिल्लत दे नौजवानों उस मां दी एक तमन्ना के मैनू रब पुत्र देवे उस नौजवान ने अर्ज की बच्ची ने कि या अल्लाह पुत्र दे ऐसी कमली वाले दी दीवानी कि उन्हें अर्ज की जे पुत्र देवेगा ना ते ओदा नाम मुहम्मद रखांगे ते तेरे मुहम्मद दे दीन दा आलिम बनावांगे अल्लाह ने बड़ा सोना जा लाल दिता ते मां ने ओदा नाम रखया मुहम्मद बच्चा बेड़े च फिरदा ते मां दा दिल खिल जांदा ते बागो बाग हो जांदी है पर एक दिन मां दा कलेजा कंब गया कि पुत्र बार बार ठोकरां खा के डिगदा मां नू ख्याल आया बच्चे डिगदे ने पर ये ते बहुत डिगदा मां ने बहुत गौर करके वेख्या ते मां दा कलेजा निकल गया क्योंकि बच्चा पैदा होंदे ही नबीना पैदा होया अखां च नूर ही कोई नहीं मां दा दिल टुट गया दौड़ के जाके कमरे च मुसल्ला बिछाया मुसल्ला बिछा के सजदे च रो के कहन लगी मैं एवें दा नहीं सी मंगिया मैं ते मंगिया सी पुत्र देवेगा नबी दा दीन दा आली बनावांगी अर्ज कर दी या अल्लाह अखां च नूर ही कोई नहीं सारी जिंदगी मेरा पुत्र ठुकरां खा के डिगदा रहेगा लोगों के सहारियां दा मोहताज रहेगा सजदे च रो के कहन लगी रब्बा तेनू तेरे मुहम्मद दा वास्ता ही मेरे मुहम्मद दी अखां दा नूर दे दे रोंदियां रोंदियां मां दी सजदे च अख लग गई एक बाबा जी ख्वाब दे अंदर आए फरमाया बेटी चुप कर जा अल्लाह ने तेरे पुत्र दी अखां दा नूर वापस कर दिता अर्ज कर दिया बाबा जी तुसी कौन हो फरमाया मैं अल्लाह दा नबी इब्राहिम खलीलुल्लाह वा उठ के मां ने वेख्या पुत्र दी अखां दा नूर वापस आ गया ए ओही बच्चा है जिन्हों नबी दी 6 लाख हदीस जुबानी याद है जिन्हों दुनिया अज इमाम बुखारी कहंदी आज दुनिया इमाम बुखारी कहंदी पता लग्या पावे इमाम बुखारी होवे पावे गौस पाक होवे पावे बाबा फरीद होवे पिछे दुआवां जिदे पिछे है ने वो बोले पिछे दुआवां फिर बोलो पिछे दुआवां मां दिया मैंने जब पढ़िया करना वा अजमता की सुनावा मां दिया ए अजमता की सुनावा मां दिया अजमता की सुनावा मां दिया ए
اتار دیندیاں نے دعاواں ماں دیاں بھائی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں ارو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں اے یاد جد آیاں وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں بیاد جد آیاں وفاواں ماں دیاں اتار دیندیاں نے دعاواں ماں دیاں اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير سبحان اللہ سبحان اللہ آج انج کریا جے گھر جا کے نہ اپنی اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا سبحان اللہ امی پوچھے پتر کی ہوئے تے کہ نبی پاک دی امی دی تے ماما دیاں شاناں سن کے اجازت ہوگے تے ایک ہور بابے دی گل سناواں سبحان اللہ کئی بیلی کہندے نے بابے شاہی کوئی نہیں ہے نا پر یاد رکھیں جڑے بابیاں دے اسی نوکر ہیں او بابے او نہیں جڑے کوئی شے نہیں رب دا قرآن کہندا اے بڑی شے نے رب دا قرآن تے کہندا ویسے بابے نے کہ اپنی تلی دے اوتے مٹی دا پرندہ بنا کے پھوک مار دینے چڑیا بن کے اڑ جاندا ہے جڑے بابیاں دے اسی قائل نا او بابے بڑی شے نے انہاں رب نے بڑیاں طاقتاں عطا کیتیاں رب دا دشمن شیطان ہے تے رب نے انہوں اینی طاقت دیتی ہے کہ جدو چاہے بندے کو گناہ کرا لیندے تے رب نے جے اپنے دشمن نے اینی طاقتاں دیتی ہیں تے جڑے رب دے یار نے انہوں نے رب نے کچھ نہیں دیتا جو دشمن نو رب نے اینی طاقتاں دیتی ہیں تے جڑے ہیں نہیں رب دے ولی ہیں نہیں رب دے یار جنہوں نے رب آکھے میرے یار نے کدے رب آکھے اللہ ولی الذین آمنوا تے کدے رب آکھے ان اولیاءہو الا المتقون تے کدے رب آکھے اللہ ان اولیاء اللہ کدے رب آکھے اے اللہ دے ولی نے تے کدے رب آکھے اللہ انہاں دا ولی ہے انما ولیکم اللہ رب آکھے میرے یار نے میں انہاں دا یار ہاں حضرت ملا علی القاری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ دے ولیاں دا ذکر کریا کرو پچھلیاں قوماں دے ولیاں دا ذکر کریا کرو آپ فرماتے ہیں کہ کائنات دے اندر جتنے عجیب واقعات گزرے نے وہ بنی اسرائیل چ گزرے نے حضرت خواجہ جنید بغدادی فرماتے ہیں ہوا جند من جنود اللہ
فرماتے نہیں جڑے ولیاں دے تے بابیاں دے قصے ہوندے نا، آپ ارشاد فرماتے نہیں کہ اے اللہ دے لشکراں چوں ایک لشکر ہے، جدھر اے لشکر آ جائے ادھر شیطان دا لشکر دوڑ جاندا ہے۔ جڑے تانوں نوجواناں نو اج کل سوشل میڈیا تے گمراہ کیتا جا رہا ہے نا کہ کہندے نے بابیاں دی قصے کہانیاں سناندے نے مولوی، جے قصے کہانیاں ایڈے برے ہوندے تے رب قرآن چ اے نہ کہندا نحن نقص علیک احسن القصص، اللہ قرآن چ فرماندا قصے تے بڑے نے پر آؤ تانوں سارے قصیاں چ سونا قصہ یوسف دا قصہ سنائیے۔ کدھرے رب نے یوسف دے قصے، کدھرے مریم دے قصے، کدھرے یوسف، کدھرے یعقوب دے، کدھرے ابراہیم، کدھرے اسماعیل، کدھرے زکریا، کدھرے یحییٰ دے، اس سارے قصے رب نے ولیاں دے ہیں۔ وہ حضرت سلیمان علیہ السلام دی امت دے ولی دا رب نے قصہ سونا، صحابہ کہف دا قصہ رب نے ایڈا کہ پوری سورت کہف رب نے قرآن چ نازل کر دیتی۔ سبحان اللہ۔ اللہ نے قرآن چ فرمایا کہ اسی انہاں دے قصیاں وچ عبرت رکھیے، کنہ واسطے لعبرت للالباب، اللہ فرماندا عقل منداں دے واسطے انہاں دے قصیاں وچ بڑی عبرت ہے۔ اے دے بس میں پینڈے پہ گئے تے وقت درکار ہے، او بس میں نوجوانوں نے ایک دو بات وضاحت نرج کی تھی۔ حضرت خواجہ خواجگاں حضرت امام نقشبندیت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ، توجہ ہے؟ اے او بابا اے او ساڈا نقشبندیاں دا بابا ہے کہ ایک دن بیٹھے تے اکھاں وچ خون جاری ہو گیا، خون جاری ہویا، تھوڑی دیر دے بعد کیفیت درست ہوئی نا تے مریدی نے پوچھا حضور اکھاں چوں خون کیوں جاری ہویا؟ فرمایا میں روحانی پرواز کردہ عرش تے چلا گیا تے میں عرش نو پوچھا کہ سنیا الرحمن علی العرش استوا، میں سنیا کہ میرا رب تیرے تے رہندا تے میرے رب دی دید تے کرا، تے عرش نے پوچھا تو کون ہے؟ میں کہا میرا نام بایزید بستامی ہے، تے عرش نے آکھیا پھر واپس چلا جا، تینوں رب نے ایک بار ہی آکھیا میں عرش تے رہنا، مینوں رب روز 70 بار کہندا میں بایزید دل وچ رہنا وہاں۔ او حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ۔ آپ نے کسی نے پوچھا حضور مرتبہ کتھوں لیا جے تہانوں سلطان العارفین کیا جاندہ ہے، عارفین دا سلطان، یہ مقام کتھوں لیا؟ آپ نے فرمایا اصل معاملہ ہے کہ میں جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہویا تے میری ماں میں نو مسجد دی قاری صاحب کو لے گئی، آکھیا میرے بایزید نو قرآن پڑھاؤ۔ او ماما چنگیاں ہوندیاں سن بچیاں نو قرآن پڑھان دیاں سن نا، بچہ قرآن پڑھے گا تو انہوں پتہ لگے گا نا قرآن چو مافیاں دی کی شان لکھی ہے۔ روزانہ بچہ پڑھ کے آوے نا تو سا اپنے پیڑ غور کرے ہو کہ بچہ پڑھ کے آوے مسجد چو، مدرسے چو، کالج چو، یونیورسٹی چو، ٹویشن تو، سکول تو پڑھ کے آوے، ماما دی عادت ہوندی ہے بچہ نو پوچھ دیا آج میرا پتر کی پڑھ کے آئے۔ آپ دی ماں نے بھی روز پوچھنا میرا بایزید کی پڑھ گیا، روز سبق سنانا۔ ایک دن آئے تھے بڑے پریشان، امی نے پوچھا کیوں پریشان؟ عرض کی تھی امی جی اللہ نے قرآن چکا آیت نازل کی تھی، میں نے قاری صاحب نے پڑھائی ہے، میں وہ آیت پڑھ کے پریشان۔ امی نے فرمایا تو کیڑی آیت ہے جنہیں بچہ جو چھوٹا جا تو پریشان ہو گئے؟ عرض کی تھی امی جی اللہ نے قرآن چکا آیت نازل کی تھی، اللہ فرماندہ ہے کہ میرا بھی شکریہ ادا کر تے ماں پیان دا بھی شکریہ ادا کر۔ بولو گے سبحان اللہ؟ اللہ فرماندہ انشکر لی والی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پہ اندہ بھی کر۔ امی کہنے لگی دی پریشانی والی گل کیڑی؟ عرض کی تھی امی چھوٹا جا بچہ میرے کل دو کم تے نہیں نہ ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ امی نے فرمایا تو کیوں پریشان ہے؟ تو جا رب راضی کر، میں اپنا حق تینوں معاف کرنی ہے، تو رب راضی کر۔ بایزید فرماتے نے میری امی نے انہا فرمایا تے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلاں چ جا کے عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ سردیاں دی شام دا ویلا تے 30 سال بعد میں نے خیال آیا، میں ویکھا میں ولایت کیڑے مرتبے تے پہنچے ہاں۔ فرماتے نے میں اندر جھاتی مار کے ویکھی تے اندر خالی، جڑے رب نو لبن ٹوریا لبا ہی نہیں۔ اندروں ہوک دی آواز آئی تے ہوک اٹھی، بایزید 30 سالنا چا رب نہیں ملیا، چلو ہن ماں راضی کریے کہ درے ماں نہ جاندی رہے۔ سردیاں دی شام دا ویلا تے فرماندے میں گھر آیا تے 30 سال بعد آکے میں جدو دروازہ کھڑکایا تے اندروں ماں دے رون دی آواز پہ آوے۔ بایزید بستامی فرماندے نے میں کنڈا نہیں کھڑکایا، اندر جھاتی مار کے ویکھیا ماں سجدے چ پی روندی ہے۔ میں سجدے جے رو کے کہنے لگی یا اللہ 30 سال گزرے میرا بایزید بھی چھڑ گیا، اما کہہ رہی یا اللہ
او دی ماں دے نال کوئی نہیں میرے پتر با یزید نو ٹھیڈا بھی نہ لگے میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے اما کہہ رہی نیلی چھت والے آؤ میرے با یزید نو تتیوان نہ لگے عرض کر دیا ربا میرے پتر دیا حفاظت کرنی آنی تو یوں میرے پتر دا رکھا بن جاؤ اللہ نے فرمایا فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین ولا يعوده حفظهما وهو العلي العظيم إن كل نفس لما عليها حافظ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون اماں نے عرض کی تھی یا اللہ تو ہی رکھ میرے پتر دیاں حفاظت کرنی آؤ حضرت با یزید دیاں چیخ نکل گئی آؤ میں 30 سال ملن نہیں آیا اماں سجدے جدو آماں پی کر دیئے آپ نے رو کے دروازہ کھڑکایا اماں کہن لگی کون ہے رو کے کہن لگے اماں جدے لی سجدے جدو آماں کرنی ہے تیرا ہوئی پردے سے آئی اماں نے دوڑ کے دروازہ کھولے آؤ 30 سال دے بچھڑے ماں دے پتر مل پائے ادھی رات تک ماں دے پتر گلہ کر دے رہے ادھی رات رات ڈلی اماں کہن لگی وے با یزید میں تہجدی نماز لی اٹھنا ہے میں تھوڑی دیر لیٹ جاؤں اماں دی اکھ لگی گئی خواجہ با یزید فرما دینے امی دے کل بستر بچھان لگاؤ اچانک ماں دی سکیاں آواز آئی دے با یزید پانی پلاؤ رو کے کہن لگے ربا تیرا شکر ہے 30 سال تیریاں من دارے اج ماں دیاں من دیاں باریاں آئیاں فرما دینے میں گھڑے چے بیکھیا پانی کوئی نہیں پیالہ لے کے دور گیا کسے کنویں تو پانی لے کے آیا اتنی سرد رات پانی جم گیا آپ دے ہتھاں تے برف جم گئی فرما دینے ماں سکون نر ستی رہی نہ پانی دا پیالہ پکڑ کے ماں دے سرانے کھڑا رہا اماں فجر بلے اٹھی اماں بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدرے ماں دب یا دب نہ ہو جاؤ اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے عرض کی تھی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہا اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی ہوں میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے میری ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ منو ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم چوم کے کہن لگے اماں مینوں معافی دے دے میں کلے کھچی رہ گیا ہوں جڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہا ہوں مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی تو با یزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دیں دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیں دی جڑیاں منزلہ مسلیاں تے تے نہیں نہ ہوں دیاں او ماں پیاں دی دعا نہ لو ہو جا دیاں نے کائنات اندر جتنے بھی ولی نے پوچھ لو نہ دی بلایت چو ماں دیا دعاواں شامل سن اللہ نہ پاک ماما دا صدقہ نہ دی والدہ دے درجات دی بلندی فرمائے سانو سارے نو اپنے والدین دے ادب احترام تے خدمت دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جانے